والله يدعو إلى دار السلام ويهدي من الله رب العالمين والعاقبة للمتقين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. لوگوں سارے انبیاء چوں میرا مدنی ہے لاسانی. لوگوں سارے انبیاء چوں میرا مدنی ہے لاسانی. او ہر جا جدا چرچا جدی دنیا ہے دیوانی. سونا خیر الانام آیا او نبیاں دا امام آیا. رب واللہ پیغام آیا نئی ثانی تیرا کوئی. سونا مکھڑا ریشم تلیاں جتھوں گزرن مہکن گلیاں. سونے دند جویں کلیاں میرے آقا دی پیشانی. لوگوں سارے انبیاء چوں میرا مدنی ہے لاسانی. میرے عزیز دوستو اور بزرگوں ذرا توجہ فرمایا جے، غور کریا جے. میرے مصطفیٰ دے سینہ پاک تے اللہ رب العالمین نے قرآن پاک نو نازل فرمایا ہے. آواز آندی ہے فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون. خالق کائنات نے فرمایا ہے اگر دنیا دے لوگ دنیا تے رہ کے میں رب العالمین دا ذکر کرنگے، میں اللہ نو یاد کرنگے. اللہ فرماندے آسمانہ تے بیٹھ کے میں اپنے فرشتیاں دے اندر اپنے بندیاں دا تذکرہ کرانگا. سبحان اللہ سبحان اللہ. اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واسیلا. بے نیاز نے فرمایا مومنو مسلمانو ذرا توجہ فرمایا جے. میں رب العالمین دا تذکرہ کریا کرو، میں اللہ نو صبح بھی یاد کریا کرو، شام نو بھی میں اللہ نو یاد کریا کرو. ذرا توجہ فرمایا جے، غور کریا جے. صحیح البخاری اندر لکھیا وے نبیاں دے امام فرماندے نے، ساری کائنات دے امام فرماندے جڑا بندہ اللہ دا ذکر کردا ہے اس بندے دی مثال اسی طرح ہے وہ چلدا پھردا زندہ انسان ہے. تے جڑا بندہ اللہ دا ذکر نہیں کردا ہے وہ اللہ اکبر زندہ ہو کے بھی مردہ انسان ہے. ایک دو وظیفے سنو تے گل ختم کریے. صحیح مسلم دی اندر حدیث پاک آندی ہے نبیاں دے امام نے فرمایا ہے، آمینہ دے در یتیم نے فرمایا ہے، کالی کملی والے سرکار فرماندے نے جڑا بندہ ایک دن اندر 100 مرتبہ سبحان اللہ پڑھدا رہندا ہے اس بندے دی عظمت کی ہے، اس بندے دی شان تے مقام و مرتبہ کی ہے. اللہ دے نبی فرماندے سبحان اللہ پڑھدیاں 100 تک تعداد لے کے چلا گیا ہے. اللہ اس بندے تے اینے راضی ہوندے نے 1000 نیکیاں عطا فرما دیندے نے اور 1000 گناہاں نو معاف فرما دیندے نے.
عمل چھوٹا ہے لیکن اجر و ثواب بہت زیادہ ہے۔ دوسرے عمل تے غور کرنا ہے۔ صحیح مسلم دے اندر حدیث پاک آندی ہے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، جڑا بندہ فرضی نماز نو ادا کرنے واسطے گھروں وضو کر کے آندا ہے، مسجد دے اندر وضو کرنا بھی ٹھیک ہے، ٹوٹیاں تے وضو کرنا بھی درست ہے، جڑا بندہ میں عظمت شان اس بندے دی بیان کر رہا ہے جڑا بندہ فرضی نماز نو ادا کرنے واسطے گھروں وضو کر کے آندا ہے، اللہ اکبر نماز فجر نو ادا کرنے واسطے گھر دے اندروں وضو کر کے نکلیا ہے، ایک قدم او دا نیکیاں بڑھاندا جا رہا ہے تے دوسرا گناہاں نو مٹاندا جا رہا ہے۔ سبحان اللہ، اللہ دا ذکر کران گے اللہ پریشانیاں دور کر دین گے، اللہ دکھاں تے مصیبتاں نو دور کر دین گے۔ ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلاں نو جوڑن والا، تو ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، بڑے بڑے ایتھے پھیرا پا گئے، اندر وچ خاک سما گئے، اور سب کر کے نی بستر گول بندے آئے، اللہ ہی اللہ بول بندے آئے۔ آخری گل سنو تے گل ختم کریے، اسی دنیا تے آئے اللہ دے ذکر نو بلا دیتا ہے، اسی دنیا تے آئے آخرت نو بھول گئے، اسی دنیا تے آئے قبر نو بلا دیتا ہے۔ ساڈی سوچ تے فکر اے بن چکی ہے، اگر کسے بندے کول 5 مجھاں نے کہندا 10 ہونیاں چاہیدیاں ہے، 2 کلے زمین دے کہندا 4 ہونے چاہیدے نے، اور دنیا دے اندر بسنے والے لوگوں سارا دن اسی محنت مزدوری کردیاں گزار دینے آئے، اللہ دے کر دے اندروں 5 مرتبہ آواز آندی ہے، حیا علی الصلاۃ حیا علی الفلاح، آ جاؤ کامیابی دی طرف، آ جاؤ نماز دی طرف، اللہ اکبر کبیرہ ہے۔ اللہ فرماندے وما خلقت الجن والانس الا لیعبدون، میں جنہ اور انساناں نو اپنی عبادت واسطے پیدا کیتا ہے، لیکن انسان دنیا تے آیا نماز نو بھول گیا ہے، انسان دنیا تے آیا قبر نو بلا دیتا ہے، آخرت نو بلا دیتا ہے، سارا دن محنت مزدوری کردیاں گزار دیندا ہے، پھر انہاں لوکاں دا حال کی ہوندا ہے۔ اللہ اکبر، اے گل سنا کے تے گل ختم کر دیاں گا۔ میرے عزیز دوستو اور بزرگوں، اللہ دے نبی فرماندے کئی دنیا تے ایسے بندے آندے نے مال نو جمع کر دیاں جوڑ دیاں دنیا تو ٹر جاندے نے، اپنے آپ تے خرچ نہیں کر دے، دینی مدارس تے خرچ نہیں کر دے، مساجد تے خرچ نہیں کر دے، غریباں مسکیناں دا خیال نہیں کر دے۔ آئیے ذرا توجہ فرمانا، 1983 دی بات ہے، فیصل آباد تو اگے شہر کھڑڑیاں والا ہے، اللہ اکبر، 1983 دی اندر ایک بہت بڑا ایکسیڈنٹ ہویا ہے، بہت بڑا حادثہ ہویا ہے، بڑے بڑے لوگ زخمی ہو گئے، زخمی لوگاں نو ہاسپٹل دی اندر منتقل کیتا گیا ہے، تے کچھ لوگ دنیا نو چھڑ کر کے چلے گئے، انہاں دے گھر والے آئے اپنیاں میتاں پہچان کر کے لے کر کے چلے گئے، ایک ایسی میت ہے او دی شناخت نہیں ہوندی پئی، لوگاں نے صبح تو لے کے شام تک انتظار کیتا ہے، کوئی بھی او دا وارث نہ بنیا ہے، 60-65 سال دا بزرگ ہے، ذرا توجہ فرمایا جی، اتھوں دے لوگاں نے کسے نے 10 پائے، کسے نے 20 پائے، اس وقت 10-20 دی بڑی اوقات ہویا کر دی سی، تھوڑے پیسیاں نو جمع کیتا ہے، او دا کفن تیار کیتا گیا ہے، اس بزرگ نو غسل دیتا گیا ہے، نہلا کر کے کفن پہنا کر کے جنازہ پڑھا کے اتھوں دے لوگاں نے لا وارسا کر کے دفن کر دیتا ہے۔ میرے عزیز دوستو اور بزرگوں، 4 دن تو بعد پتہ چلیا ہے جڑا لوکاں دے تھوڑے پیسیاں دا کفن لے کے ستا ہے، وہ 4 مربیاں دا کلا ہی مالک سی۔
100 किले दा कला मालक जांदी वार अपनी कमाई अंदरों 1200 दा 1500 दा 2000 दा कफन लेना भी नसीब नहीं होया है। अल्लाह अकबर केड़ी जो अल्लाह अकबर केड़ी जिंदगी ते मैं ते तू मान करने आए। मेरे अजीज दोस्तों और बुजुर्गों आखिरत दी फिक्र पैदा कर लईए, अल्लाह दा जिक्र कर लईए, 5 वक्त दी नमाज नू अदा करया कर। अल्लाह तेरी दुनिया आखिरत नू बेहतर बना देणगे। कदी कबर ना बुलावी विच उस दे तू जाना ओदे विच कई बलावां जिन्ना वड वड खाना। कदी कबर ना बुलावी विच उस दे तू जाना ओदे विच कई बलावां जिन्ना वड वड खाना। कर ओदे लई तैयारी ओथे मंज़ल बारी बड़ी सख्ती उगाटी बुरा उस दा ठिकाना। ओथे नाग निकाले जल्दी होवन दवाले डंग मारे मारे उन्ना तैनों नित तड़पाना। ओथे बाप न माई ना कोई बहन न बाई ना कोई दोस्त बेली जिन्ने हाल पुचाना। अज बंदे नू दुनिया ते परेशानी आए दुख आए मुसीबत आन भाई भी आ जाते ने सज्जन ते यार भी आ जाते ने तगारियां उठान वाला बाप भी आ जाता है। दस मेरा बेटा की गल है की मामला बन गया है। कबर अंदर मैं ते तू कल्ले होवांगे ओथे बाप न माई ना कोई बहन न बाई ना कोई दोस्त बेली जिन्ने हाल पुचाना। विच कबर दे हनेरा दिल लगना नी तेरा। दुनिया ते कमरे दी लाइट बंद होए असी लाइट तो बगैर कमरे अंदर जाना पसंद नहीं करते। ते कबर अंदर छोटी जी सानी होएगी छोटा जिहा गड़ा होएगा उत्थे रोशनी दा इंतजाम कोई नहीं उत्थे लाइट दा इंतजाम कोई नहीं। कबर कह रही है विच कबर दे हनेरा दिल लगना नी तेरा। विच कबर दे हनेरा दिल लगना नी तेरा। नेकी नाल लैके जावी जिन्ने चानन कराना। ओ कदी कबर ना बुलावी विच उस दे तू जाना ओदे विच कई बलावां जिन्ना वड वड खाना। मेरे अजीज दोस्तों और बुजुर्गों पहली मरतबा तो साहबाब दे कोल साईवाल तो हाज़र होए हैं जामिया मस्जिद अली उल मुर्तज़ा